السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرساں سارے دوست احباب میرے ٹھیک ہو سو۔ اج دی بڑی مختصر جی ویڈیو بیٹی دی شان دے حوالے دے نال میرے مصطفیٰ کریم دے غلام و میرے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس شخص نو اللہ تبارک و تعالی نے بیٹی عطا فرمائی اور اس بندے نے اپنی بیٹی دی بڑی اچھی پرورش کی تھی، شریعت دے مطابق اس نے لکھایا، اس نے پڑھایا اور اس نے کسی اچھی جگہ تے رشتہ کر دیتا، میرے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بروز محشر قیامت والے دن او بندہ تے میں محمد اینج مل جیسا جس طرح دو انگلیاں مل جامن تا فاصلے دا تصور ہی ختم ہو جاندہ ہے۔ میرے مصطفیٰ کریم دے غلامو، دھی دی بڑی شان ہے، دھی دا بڑا مقام ہے۔ میرے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ممبر تے جلوہ گر ہیں، صحابہ اکرام دا مجمع موجود ہے۔ ایک جنگ دے دوران صحابہ جناب اعلیٰ ایک قیدیاں نو قید کر کے آئے اور میرے مصطفیٰ کریم دی رضائی بہن اپنے قیدیاں نو چھڑاون واسطے آئے نا، تے میرے مصطفیٰ کریم نے کھڑے ہو کے اپنی بہن دا استقبال کیتا۔ میرے مصطفیٰ کریم دے غلامو، بہن دا استقبال کر کے لوگاں نو دسیا کہ دھی ہوے یا بہن ہوے اس دا بڑا مقام ہے، اور حضور نے اپنی مزمل علی چادر اپنی بہن دے قدمہ تلے بچھائی اور حضور فرماندے نے، اے بہن اگر تینوں کسی شے دی کوئی لوڑ ہوے تے میں پھرا حاضر ہاں، میں آپ واسطے جن بھی قربان کر دیساں، جان بھی قربان کر دیساں۔ اور بیٹیاں واسطے میرے حضور اکثر اپنی دھی فاطمہ دا سر سنگ دے، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا سر سنگ دے۔ میرے مصطفیٰ کریم دے غلام حضرت امی عائشہ عرض کر دیں، یا رسول اللہ آپ سر کیوں سنگ دے ہو؟ حضور نے فرمایا، عائشہ باقیاں دے سر سنگیے نا تا تیلاں دی بو آندی ہے، میں فاطمہ دا سر سنگنا مینو جنت دی خوشبو آندی ہے۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں، دھی دی اور بہن دی شان میرے نبی نے اس طرح بیان فرمائی۔ میرے بابا میاں محمد بخش صاحب فرماندے نے کہ دھیاں لئی پردیس وے بابل، دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں، دکھ سکھ سہنا تے کچھ نہ کہنا، اے دھیاں دیاں تقدیراں۔ دھی دا بڑا مقام ہے، بہن دا بڑا مقام ہے۔ میں بہن دے حوالے دے نال میرے نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جس بھائی نے اپنی بہن دی پرورش کی تھی، اس نو پڑھایا لکھایا، او دی عزت افزائی دے نال اچھی جگہ تے رشتہ کر دیتا، فرمایا میں محمد اس گل دا گواہ ہاں کہ بروز محشر قیامت والے دن او بندہ تے میں محمد انج مل جیسا جس طرح کے فاصلے دا تصور ہی ختم ہو جاندہ ہے۔ میرے مصطفیٰ کریم دے غلامو، بہناں دی قدر کیتی کرو، دھیاں دی عزت کیتی کرو۔ میرے نبی دے آون تو پہلے بہناں نو کوئی مقام نہ دتا جاندا، دھیاں نو کوئی عزت نہ دتی جاندی، دھیاں نو لوگ زندے دفن کر دیندے ہن۔ لیکن قربان جاواں جدوں کملی والے آقا آئے نا، میرے نبی تشریف لے کے آئے تا آپ نے بیٹی دا بھی حق بیان فرمایا، آپ نے دھی دا بھی حق بیان فرمایا، آپ نے بہن دا بھی حق بیان فرمایا، آپ نے گھر آلی دا بھی حق بیان فرمایا، اور آپ نے ماں دی شان بھی بیان فرمائی۔ حضور نے فرمایا کہ جس نے اپنی ماں نو محبت نال ویکھیا، فرمایا مقبول حج دا ثواب اللہ تعالی فرما دیندا ہے۔ میرے مصطفیٰ کریم دے غلاموں، ساڈے نبی نے دسیا کہ ماں باپ دے قدماں تلے رب نے جنت رکھ دیتی ہے۔ اگر تسی چاہندے ہو کہ سانو جنت نصیب ہو جاوے، فرمایا ماں دے قدماں دی خدمت کر لو، ماں دے پیر چوم لو، رب تانوں جنت عطا فرما دے گا۔ میری دعا ہے کہ میری ویڈیو ہر بھائی نو بڑی اچھی لگ سی، اگر اچھی لگے تو بھائی نو لائک اور سبسکرائب ضرور کر دیا اور ویڈیو نو شیئر کر دیا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔